اوئے بھائی چھڈ۔ اوئے چھڈ۔ میں ایتھوں دا سردار ہاں۔ ہاں، سردار ہے۔ ارے خدا دا واسطہ، میں جنڈو میرا حسین دا پوترا۔ چھڈ دے مینوں۔ ہیں؟ آہ ساڈی زمین وچ کون ہیگے نیں؟ جا کے پتہ تاں کراں۔ دارا بدمعاش ہے، کڑی کون آ رہی ہے؟ اوئے، اینوں آ لین دے کڑی نوں۔ ایہہ تاں بڑی تیز تیز آ رہی ہے۔ ہائے، چپ کر، چپ کر جاؤ۔ ہاں جی۔ ہے وے، کون نے تسی؟ لکھ دی لعنت، ڈردا تاں ہی پیا، اونج سوٹا نہ پیوے نا، تے ساڈی زمین ہے کی کردے پئے نے؟ اوئے کتیو کمینیو، دسو اینوں، کڑی نوں، کہ میرا ناں کی ہے؟ اینوں توں نہیں جاننی ہے؟ نہیں۔ او جیہڑی چڑی چیں چیں کردی ہے نا، ہاں۔ او ایندے کولوں پچھ کے کردی ہے۔ اینوں جاننی ہے کون ہے؟ ایہہ ہی دارا بدمعاش آ۔ ہیں؟ ہیں؟ ہاں جی۔ ہن دارا بدمعاش جی، تسی مینوں ایہہ دسو، ایتھے کی لین آئے نے تسی؟ آ کڑیے، گل سن میری، جتھے دارے بدمعاش دا پیر پے جاوے، دارے بدمعاش دی زمین ہو جاندی، تے ایتھوں آپدی زندگی چاہنی ہے تے دفع ہو جا۔ نکل جا، نکل، نکل۔ ہٹ ٹکریلا۔ ہا کتیو، تہاڈے ہوندیاں کڑی میرے نال زبان کر گئی ہے، اوندی زبان وڈھ دینی سی۔ ذات عورت ہے۔ کوئی نہیں، تھوڑی بہتی ہوندی رہندی اے ایہہ ذات۔ ہالے میں جا کے دسنی آ کہ دارا بدمعاش ساڈی زمین تے قبضہ کر لیا ہیگا اتنا، تے میں گھر جا کے انہاں نوں دساں بھج کے۔ میری دھی، اپنی منجی وڈھی گئی ہے۔ تھانوں سوہنے سوہنے کپڑے لے دیساں، سوہنیاں جتیاں لے دیساں۔ ایہہ اک دو واری گھت کے نا تے پراں سٹو کسے دے وچ۔ میں سوہنے دھیاں لے دیساں۔ ٹھیک ہے ماں۔ اینوں لاڈو نوں کی ہویا؟ او لاڈو، کی ہویا اے؟ نی اماں، دارا بدمعاش تے لوکاں دی زمیناں ہڑپ کر جاندا تے ایندا کوئی حل کڈھیے۔ اے دارا تاں بڑا برا بندہ، ساڈا ہن کی بنسی ہے؟ نی اماں، کوئی نہیں، اللہ چنگی کرسی، اللہ کوئی اتوں فرشتہ چنگا گھلسی، اپنی آدھا زمین آپاں چھڑا لیساں انہاں کولوں۔ اماں، گل سن میری، آپاں انہاں دا کوئی حل کڈھیے، ایویں نہ ہتھ تے ہتھ رکھ کے بہویے۔ آپاں بچہ چلنے آں چودھری نواب کول۔ ہاں۔ تے او حل کڈھ لیسی۔ چلو ٹھیک ہے، آپاں چلنے آں۔ او لاچی، کوئی گانا ہی سنا۔ یاد نہ آ، اوئے اساں تینوں مسے بھلایا ای۔ ہاں، ویکھاں، ٹھیک ہے۔ ہاں؟ بابا جی، گانا سنا دیواں؟ ہاں۔ چٹا چولا سیوے درزی، نہیں بھلیندا اوندی مرضی۔ بری خبر وی آ گئی ہے۔ ہاں جی، کیہڑی بری خبر؟ چپ کرے نا لاچی۔ اچھا۔ چھوہر دی سن لئیے آپاں۔ چلو۔ میری دھی جدوں ویندا نا وڈیاں کول، انہاں نوں دعا سلام کریندی ہے۔ السلام علیکم چودھری صاحب۔ اماں، توں جو سلام لا لیا تے مینوں لاون دی کیہڑی لوڑ ہے؟ دکھ سنا گا بہہ کے۔ وعلیکم السلام۔ آ جاؤ، بہہ جاؤ چھوہرے۔ بہہ کے مینوں دسو، بڑیاں پریشان ہی نے، کیوں کر چاچا، چار جانیاں، اسی بہنا کتھے؟ منجی تے توں۔ آئے بوڑا وی تاں پیا، اے لو۔ اوئے۔ آئے، ایتھے بہو۔ بہو۔ ہن تسی مینوں دسو، بڑیاں پریشان نے، خیر ہے تہانوں؟ چودھری نواب، پریشانیاں ہک نہیں، اتنیاں لے کے آئیاں کھلوتیاں تیرے کول۔ تسی وڑاویں نال گل نہ کرو، سدھی سدھی مینوں گل کرو بھئی کی پریشانیاں ہن تہانوں؟ چودھری صاحب، جیہڑا دارا بدمعاش ہے نا، ساڈی زمیناں تے قبضے کیتی کھڑا ہے، تے اسی تیرے کول تاں آئے آں، ساڈی مدد کر۔ تسی چپ کر کے گھر جاؤ۔ ایہہ دارے بدمعاش اتوں آ کے ساڈے زمیناں تے قبضہ کرے، اینوں اسی کرن نہیں دیندے۔ اسی مڑ جیندے قبراں چ وڑ جائیے۔ تسی چپ کر کے گھر جاؤ، اسی ایندا بندوبست میں کر لینا۔ ٹھیک ہے چودھری صاحب، چھپدے کر دیویں، اساں تاں پریشان بہوں ہو گئے آں۔ شام تائیں میری دھی تہانوں رزلٹ ڈھی جاسی۔ ٹھیک ہویا۔ اور آ جاؤ، چلیے۔ گل ایہہ ہے، ایہہ دارا بدمعاش ہے تاں بڑا ذلیل دا بچہ۔ تے مینوں آپدی پان پت دی پئی کھڑی ہے بھئی میں آپدی پان پت بچاواں۔ کیوں لاچی؟ ہاں جی۔ ایہہ دارا جیہڑا بدمعاش ہے، ہاں۔ ایہہ تاں بڑا ذلیل۔ تے خطرہ مینوں آپدی بے عزتی دا وی پیا کھڑا ہے۔ تے ایندا کی حل کریے؟ آہ تاں گل ہی کوئی، جیہڑا سلیم سیانا ہے تے جیہڑا ندیم ہے اوندے نال۔ ہاں۔ او دوویں بن کے رہندے نے جوٹی، بڑے بیلی آئی نی۔ اچھا۔ تے میں انہاں کول جاساں تے انہاں نوں آکھساں، حل کڈھو یار۔ او کم دا بندہ ہے توں تاں بڑا، تے انہاں نوں جا بھج کے نا، انہاں نوں سد کے لیا۔ چودھری نواب، اگے میں کیہڑا تیرے کم نہیں ہونا۔ نہیں، نہیں، توں کم دا بندہ ہے، تے توں جا میرا پتر، انہاں نوں سد کے لیا۔ ٹھیک ہو گیا۔ چلو جاندا۔ جا، ہمت نال آویں۔ اتاں چڑھ کے لکڑی لاہ یار۔ او میں کی کراں؟ او میرے وس کوئی نہیں چلدی پئی۔ او اتاں جویندا نے پیا، میں اتھے مڈھ چ پھسیا کھلتا ذلیل آں۔ او سنگولی جی توڑ اتلی۔ مینوں تے اک ڈر پیا لگدا، کوئی اتوں آ ہی نہ جاوے، آپاں پھدیجے پئے ہوئیے۔ ہاں، پھدیج گئے نے۔ او سلیم سیانیا، ایں تھلے لہہ، کم دی گل کراں تیرے نال۔ پہلے مینوں ایہہ دس، او ذلیلا، او تیرے کول مینوں ڈر پیا لگدا اے۔ او پہلے مینوں ایہہ گل دس، او خیری تاں آیا ایں؟ او کسے نوں لے کے تاں نہیں آیا، سانوں پھداؤ تاں نہیں اے، ذلیل دے بچیا؟ ذلیل دا بچہ تاں میں ہو گیا۔ میں اگے تے کسے نہیں لائے اندر، ہن میں جا کے لائے ہن۔ او میری گل سن لاچی۔ ہاں۔ او خدا دا ناں ای، کسے نوں سد کے نہ لے آویں۔ اوئے اسی لکڑی چوریاں کردے پئے سے۔ او میری گل سن۔ ہاں جی۔ ندیم، اینوں کور اچ کر، میں ٹھمدا پیاں۔ آ گلر جایا، کسے نوں دسیں نہ۔ آ جھٹ گھڑی آئے، اسی ہنے وگ جانا، چار لکڑی لاہنیاں بس۔ چپ کر، چپ کر۔ آ ٹٹے سلیور دے منہ والیا۔ اورا، اورا، منہ نہ پٹ۔ ہاں۔ پہلے دس، خیری تاں آیا ایں؟ خیری آیا۔ ہاں۔ گل سن میری۔ ہاں ہاں، گل چیتے آ گئی۔ او یار، دارا بدمعاش سنیا نا، دارا بدمعاش۔ دارا بدمعاش۔ اوئے ظالم دے بچیا۔ او کچھ نہیں ہوندا، تگڑا ہو۔ اوہنوں لے کے آیا کھلوتا ای، مینوں لگدا اپر فائر بھرا ہوئی آیا نے۔ او پریشان نہ رو، نہیں، ٹینشن نہ لے۔ او تیری وہ دارا بدمعاش کدے ہے؟ دس۔ او کتھے ہے، کتھے یار؟ اوئے آ میری گل سن، اوئے سانوں تاں پہلے ڈر پیا لگدا۔ ہاں۔ توں کس وجہ توں روندا پیا؟ تیرا کوئی مار تاں نہیں چھڈیا اس؟ اوئے لے نہیں آیا۔ اوئے او کیتی کھڑا قبضہ۔ تے تے قبضہ کیتی کھلوتا ہے؟ اوندا تاں کاروبار ہی ہووے۔ زمین تے قبضہ کیتی کھڑا۔ کیندی زمین تے؟ آ یار، لاڈو جی سنی، لاڈو جی۔ ہاں، ہاں۔ انہاں دی زمین تے قبضہ کیتی کھڑا ہے۔ تے ہن ساڈے واسطے حکم کی؟ ساڈے سر دی پیڑ کیوں بن گئے؟ او سانوں تے کو مرواؤں میں۔ چوہدری نواب سدیا پیا ہے۔ چلو سن لینے آں گل اوندی، پریشان نہ، تگڑا ہو، دل نہ چھڈ۔ اساں ہی چھڈے نے چبلا جان دیا۔ ظالما، تینوں پتہ نہیں ہے، مینوں تاں کوئی دال چ کالا کالا پیا لگدا ہے۔ ایہہ نہ ہووے آپاں نوں مرائی کھلوتا ہووے ظالم، ایندے تے مینوں وشواس کوئی نہیں۔ او یار، سن تاں لئیے اوندی گل۔ لاچیا۔ سن لئیے۔ سدھی سدھی گل کر تاں جیسا واقعی چوہدری نواب پیا سددا ہے۔ چوہدری نواب سددا پیا، ذلیل دے بچیا۔ لکھ دی لعنت ای، اگاں منہ نہ پٹ تے اگوں لگ۔ اگے توں سدے، ہن میں سالے بدلہ پورا ہو گیا۔ ایہہ کپدا بڑا ہے یار، پتہ نہیں کی وجہ ہے۔ آ تاں سہی، سنیے تاں سہی۔ دُر، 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 لعنت آ، او سورا، دارا بدمعاش آیا کوئی نہیں، تے لاش تیری تے پہلے ہی گھوڑے بھجے کھلوتے نے۔ تیرے تے اس بمب سٹ چھڈے جیہڑا ڈھئے پیا۔ بس تیری لاش تے گھوڑے بھجن، چبل جان دی، میری لاش تے گھوڑے بھجائے گا۔ چل چپ کر، منہ نہ پٹ، چوہدری نواب انتظار پیا کردا اسی، اوندے کول چلیے ڈیرے تے، گل سنیے۔ ڈھاندا مردا ودا ہوندا۔ آ تاں گئے نے۔ السلام علیکم چوہدری نواب صاحب۔ وعلیکم السلام۔ کی حال ہے نا؟ ٹھیک ٹھاک۔ سلیم سیانا، بڑے دے ہو گئے نے، تینوں ویکھیا نہیں۔ چوہدری صاحب، تہانوں نہیں پتہ، میرے گھر تے عذاب آیا ہویا ہے، میں گھروں نکلدا ہی کوئی نہیں۔ اج لکڑی چوری کرن گئے ہوئے آسے، تینوں پتہ ہی نہیں اس گل دا۔ آ اتوں ذلیل پہنچ گیا، اس آکھیا چوہدری نواب پیا سددا نے۔ ہاں ہاں، مینوں کم آ تیرے نال۔ پہلی گل اے چوہدری نواب صاحب، بھئی میں تاں ماڑا جیہا بندہ واں، او غریب میں آں، او میں تیرے کی کم آنا ہے؟ خیر تاں ہے؟ او سلیم سیانا، چپ کریں نا، میری گل سن۔ ہاں، سنا چوہدری صاحب۔ میرا آکھن دا مقصد ایہہ ہے، میں آ پریشان ہویا کھڑا۔ اچھا۔ آ جیہڑا میرا کم ہے نا، ایہہ زمین تے قبضہ دارے بدمعاش کر لیا تے ایہہ ہے چھڈاونا آپاں۔ چوہدری صاحب، کر سکنا ہے۔ پہلی گل تاں ہن ایہہ ہے بھئی او بڑا ظالم ہے تے میں اوندا کیویں سامنا کروں؟ مینوں تاں آپ نوں ڈر لگدا پیا، میرے تاں دل پیا کہندا منجی ہیٹھ لک جاواں۔ او گھبر نہ، میں تینوں کلہ بھوئیں دا دیساں۔ ہاں؟ ہاں۔ کلہ زمین دا؟ ہاں۔ ندیمیا، وقت کھل گئے نی۔ ہن تاں بھاویں مینوں موت دے وی گل لگنا پیا نا، تے لگ جساں، کوئی گل نہیں۔ ٹینشن نہ لے۔ چوہدری صاحب، توں پریشان نہیں ہونا۔ ایہہ ہی بسم اللہ، 2 گھنٹے والا کم ہے، اسی کر کے ہنے آئے۔ شاباش، شاباش۔ پریشان نہیں ہونا۔ دوبارہ لکھ کے گل نہیں۔ ساری گل توں نہیں بھجنا، لیکن ہے توں گل والا بندہ۔ میں ہن تیرے نال وعدہ کرنا، اونوں میں ہی بھجائیساں نا بھئی سارا جہان ویکھسی، پورا پنڈ ویکھسی بھئی واقعی بدمعاش نوں اگوں لا کے سلیم سیانے بھجایا ہے۔ او مینوں تیرے تے فتوے ہن۔ کل بنیا پیا لاویں۔ ٹھیک ہو گیا۔ چوہدری نواب۔ کوئی گل نہیں، ہنے بھجا کے آندے آ۔ نواب نال میں وی جانا، انہاں دے لتاں تے چاچی کو مار رکھ۔ جا لگا جانا۔ دُر، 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 جتھے گیا ڈگدا ڈھاندا مردا ہی ودا سور، خنزیر دا بچہ۔ الدا اٹھی منہ نہ پٹ چا یار دا۔ توں ساڈے مگر کی لبھنا آیا؟ باؤ، اسی کلے زمین دے وچ تینوں اک چوانی نہیں دینی۔ اچھا۔ او قلعہ ساڈا ہے، ساڈا۔ مڑ میں جا کے دارے بدمعاش نوں پاٹی ہونا میں دوبارہ۔ گل سن میری، سچے کم دا بندہ ہے توں وی۔ آپاں جاؤں گے دارے کول۔ اچھا۔ توں اک کم کر۔ ہاں۔ دارے بدمعاش دے کول توں جانا، تینوں اس آکھنا کجھ، توں بال، تینوں اوہنے کی آکھنا؟ سوٹی تے چاول۔ او سوٹی چاول نوں رہن دے۔ توں ایہہ آکھنا بھئی ایہہ دارا بدمعاش جیہڑا قلعہ ہے نا زمین دا، ایندے وچ رہندیاں نا ہوائی چیزاں۔ اچھا، اچھا، اچھا۔ توں ڈر پیدا کرنا ہے۔ تینوں ہور کوئی گل کرے بھئی اسی نہیں ڈردے آں، توں چپ کر کے واپس آ جانا، مڑ سانوں دسنا جا۔ ٹھیک ہو گیا۔ سوٹی چا لے۔ ٹر کے، ٹر کے، ٹر کے۔ میں تے یار رات کتے نے پایا، سوٹی چا جانا۔ ہاں، ہاں، توں کتا، تینوں کتے نے کتے کی آکھنا؟ ہوشیار ہو کے کھڑونا ہی نے۔ ہاں جی، ہاں جی۔ استاد جی، میں دوروں فائر مار دینا ہے۔ تیرا پیو استاد جی، میرے کول ٹمبا ہے، ٹمبا۔ ہاں جی۔ او کاکا، اوراں گل سن میری۔ ہاں جی۔ او کاکا، کون ہے تے کتھے جا رہیا ہے؟ تسی کون نے تے میں بابا جی دے ہی جاواں۔ توں کون ہونا زبان لڑاون والا؟ ہاں؟ کیڑے جیہا زمین وچوں ہالے توں نکلیا ہے، آ کوٹ کرلے، تے میرا ناں سن کے ہی توں ڈر جانا۔ ہاں، سنا نا۔ ہیں؟ سنا نا۔ میرا ناں ہے دارا بدمعاش۔ اوئے، دسو۔ دارا بدمعاش، او سواہ چ چگیا لتارا۔ تینوں پتہ نہیں ساڈا دارا بدمعاش ہے۔ تینوں مولے مشس کر دینا، کوئی نہیں اسی کسے شے توں ڈردے۔ اک تینوں گل کراں، ایتھے نا ہوائی چیزاں وی رہندیاں نے اس قلعے دے وچ۔ اچھا، میں توں ڈراون آیا، او وی دارے بدمعاش نوں ڈراون آیا۔ استاد جی، پتہ ہی کی ہے؟ اوندا تساں منہ ویکھیا جیویں روڑی توں چگیا ہویا پرانا لتر ہوندا۔ اوندی گل اے نہ سمجھو بھئی کوڑے منہ والا تے دے ایندے غلیل دی سری والا، او جناب کوڑ ماردا پیا۔ استاد جی، واقعی گل اے، اگے اک دو واری میں ٹپیا نا، تے ہر بندے مینوں آکھیا ایتھے ہوائی چیزاں، مڑ میں آپدی اکھیں نال ویکھن، اک شے ایں ہو جاندی کہ ایتھے ہوائی چیزاں نے۔ تے تسی یقین کر جاؤ۔ آ کیا ہوا، پھوکنی تے سر والے، توں ہی بول۔ نہ بھائی، اوندی گل صحیح ہے بھئی ہوائی چیزاں ہین ہی کوئی نہیں۔ ہین، ہین ہوائی چیزاں، او سچا ہے بات۔ چلو ٹھیک ہے۔ ویکھ نا، بکانے وانگ منہ کر کے ویندا گتی، آکھے لڈ آپے کر لویا ہن۔ نہ، کدی او آنے ایں پرتا کے ویندا، کدی ایں پرتا کے ویندا، تے مڑ واقعی وی ہین۔ ہین باؤ۔ ٹھیک ہے۔ اوئے، تسی مینوں ڈریندے پئے نے؟ اوئے، ہالے میری شادی اوندے نال رلے کھڑے نے۔ او سر جی، بھائی جان۔ او یار، ایتھے ہے نہیں ہوائی چیزاں۔ اوئے، گل سنو۔ بڑیاں ہوائی چیزاں نے۔ میری گل سنو۔ آپدی نا زبان ٹر ٹر نہ۔ چلو، کوئی شے ایتھے۔ گل سن میری۔ او پستولی۔ ہاں جی، ہاں جی۔ اے کسے دا رپورٹری ہے بندہ۔ ہاں جی۔ تے اگے وی ذہن نال کم لیا کرو۔ اے گیند جیہا ایویں انہاں نہیں چھڈیا۔ استاد سچا ہے، یقین نہیں نہ کردا پیا۔ نہیں کردا۔ پھوسی چوں نکلنا ہے گڈوے آ۔ اوئے ہن استاد ہوندا اپنے دے مگر لگ۔ بھائی کائی شے ایتھے۔ ہاں بس تسی قائم ہو۔ منہ والیا، گل او کیتی کر، استاد نوں کیتی کر، مینوں نہ کیتی کر۔ او لکھ لعنت اے۔ نہ یار نہ۔ قائم ہو کے کھڑنا کاکا ایتھے قائم۔ میاں میں مرینا نا کوڑ۔ مینوں جان دے، آ ویکھ مگروں لو۔ او کسے پاولی دی اولاد، دفع ہو جا، میں روڑیاں نال ایتھے مونج کر دیساں۔ او تسی قائم ہو کے کھڑو۔ اوئے ہوئے، اے آنڈے دے منہ والیا، توں ہر پاسے لوچا ہی ڈگدا وندا ہونا ہے گیا۔ آنڈے دے منہ والے، ہر پاسے لوچا کے نشئی، قائم ہو کے رہیا کر، فائر ٹکسنے۔ تے آ ڈڑکا کے واسطے؟ قائم ہی آ۔ گل ہن اے ندیم، او دوئے منحوس نوں کیہڑے ٹائم دا گھلیا، او حالی تک نہیں آیا۔ کرے آندا ہونا ہے۔ کہ آ یار عذاب بن گیا۔ او تیری۔ اوئے، اینوں کی بن گئی؟ خیر ہے۔ باہر نکل۔ رکھ دے، باہر نکل۔ او تیرے چ بندے والی گل ہے؟ گل سن میری۔ تینوں کیہڑا کم گھلیا؟ تیرے دمی دے اسی انتظار کر کر کے اسی تھکے کھلوتے آں۔ اوتھے کی منحوس اتنا ٹائم کردا رہیا ہے؟ جی، انہاں مینوں بنھ لیا۔ او کئیں بنھیا ہے؟ سدھی طرح گل دس، کی کیتا ای؟ انہاں دا کوئی ڈر انہاں دے دل وچ پیدا کیتا ہے کوئی نہ؟ کوئی نہیں جی، انہاں مینوں ہتھ سٹی اک۔ لکھ دی لعنت، صحیح بکواس کر۔ او انہاں نوں میں ناں لیا اے۔ او نا، او انہاں جیہڑے دوویں بیلی ہن نا، آ دوویں۔ او دو ڈر گئے تے او کوئی نہیں دووا ذلیل دا بچہ ڈریا۔ اونوں اسی ڈرا لینے آں۔ او بھایا چلیے کا آپاں پریشان نہ ہو۔ اچھا۔ انتظام کریے، جلدی کرو۔ استاد جی، کنی کو لیٹ ہے؟ وہ تھک گئے۔ او سلیم سیانا کدے گیا یار؟ آ، آ، وہ۔ بے وقوفو، میں آ گیا۔ استاد جی، آ استاد تاں نہ آئی یار۔ ہور میں تیری بہن آں؟ ہوائی چیز ہے، ہوائی چیز۔ او یار، آ تو سامان دے اتوں لگدا کالا کہ ڈگی ہے۔ اگاں پایا چلیے۔ چوہدری نواب کول چلیے، انتظام کیتا ہے بدمعاش نوں ڈراون دا۔ آ جاؤ۔ اچھا۔ کوئی سوٹا سوٹا چالو پیا کوئی۔ ابو۔ ہاں پتر۔ میں تے سنیا ہے بھئی اک جیہڑا نا دارا بدمعاش ہے کہ اپنے چک چ آیا ودا۔ پتر، میں اوندا انتظام کیتا ہویا ہے۔ میں اوندا نا بندے چھڈے ہوئے نے اوندے مگر۔ اوندیاں جانیاں ویکھ۔ اوئے کی شے آ؟ او چوہدری نواب۔ اے کی شے آ؟ ہیلو۔ او میں سلیم سیاݨا، او ویکھ کے مینوں ڈر گیا کہ کوئی نہیں؟ اوئے میں انتظام کر کے آیا دارے بدمعاش نوں ڈراون واسطے۔ میں تاں ڈر گیا، میں کوئی چڑیل لے کے بھوت آ گیا۔ چوہدری نواب۔ جے تسی ڈر گئے نا، تے وڈا بدمعاش ہی ڈر جاوے گا انشاءاللہ تعالیٰ۔ اور بھایا میرے نال۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ جا، آ جا، آ جا۔ اے دارے بدمعاش دے پد کڈھن واسطے دا کم کیتا۔ ہاں جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی۔ میں ڈر گیا۔ ہن چوہدری نواب، تو ویکھنا ہے بھئی جاندا کیویں، آ جا۔ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چلو، چلو، چلو۔ کئیاں بنیاں۔ استاد جی، میں سچی پیا آہنا بھئی او جوار بھوت مینوں نظر آندا ہے۔ استاد ایویں ڈریندا کتی، توں کیوں؟ ہاں جی۔ استاد جی، تینوں کی ہو گیا؟ او بھاگیا، اے کتے دے پترا، ماروں میں۔ استاد جی، ڈنکا۔ یار، کائی شائی کری تکڑا کی ہے؟ استاد جی، مینوں نظر آندا پیا۔ مینوں ہی آندا پیا، پاولی دے پترا۔ کدے؟ آ ویکھ کوڑے منہ والے۔ شائی یار، ایویں ترا میرا ہی کڈھی کھوتے نے۔ یار، تکڑے ہو، کی خیر ہے؟ میں استاد سوٹا چال، میں نظر اگوں نہ آ جائے۔ او چپ کر، توں سانوں ایویں ڈرا نہ۔ اوئے، دل نوں تھمبا دیو۔ اے کھچ جائے، توں ساڈے ترا وی کڈھی کھوتے۔ دیکھنا بندہ، ٹرو۔ یار، ٹرو۔ دیکھ لینے آ۔ یار، کائی شائی۔ بابا، اتاں اٹھی وو، چوہدری نواب، تسی نے وڈے میری جان بچا دے۔ میں تہانوں شو نہیں کرنا چاہندا۔ اے نہ ہووے پر سارا بھول بھجا کھوتا ہووے۔ تسی چلو اوتھے، تے میں انہاں نوں ڈرا کے تے ہنے آندا پیا تے ویکھی جاندا کیویں۔ چل، بھج جا۔ چل، بھج جا، بھج جا۔ نکل، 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 نکل۔ نکل، منٹ مار۔ چھیتی کر۔ چل، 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 او آ رہے نے۔ جلدی نال اس جوار وچ لک جاؤ۔ اوئے ہوئے ہوئے۔ او بے وقوفاں۔ ہاں جی۔ او پستولی، ایتھے بندہ چھینے کوئی نہیں۔ او توں لامب کاٹ دتی میری۔ استاد جی، میں اونوں ویکھیا تے تہانوں دسدا پیا۔ کدوں ویکھیا؟ تے ہن او کھوہ وچ وڑ گیا، ہن کدے، ہن کیوں نہیں دسدا پیا؟ اے ہن مینوں نہیں پتا۔ بہوں وڈی فلم ہے، ایتھے تاں گاہ بیک چلو۔ ہاں جی۔ آج ڈیوٹی نبھاؤ۔ ہاں جی، چلے، چلے۔ او تاں ڈیوٹی پیشہ ہے اپنا۔ چلو نا مڑ۔ جا رہے ہیں جی۔ کیڑا ہے؟ چھڈ دے۔ اوئے بھائی، چھڈ۔ اوئے، چھڈ دے مینوں۔ اوئے، کون ہے؟ پستولی کتے، مینوں بچا۔ اوئے، اوئے، کی ہویا؟ توں میری زمین تے قبضہ کیتا ہے، میں تینوں کچے نوں اے گل سن، کون ہے؟ میں ایتھوں دا سردار ہاں۔ ہاں، سردار ہے۔ اوئے خدا دا واسطہ، میں جنڈو میرا سنڈ دا پوترا، چھڈ دے مینوں۔ میری گل سن لا، تینوں میں کچے نوں کھاواں گا۔ اوئے نہ، نہ۔ تیریاں میں ہڈیاں تک پا جاواں گا۔ میری گل سن، جے اپنی خیریت چاہنا ہے تے زمین دا قلعہ میرا ہے تے میری سرداری ہے، ایتھوں نس جا۔ او چھڈ دے مینوں۔ اپنی زندگی چاہنا تے توں جتی سٹ کے نس۔ جتی میں لے جاواں گے۔ جتی نہیں لے کے جاونی، جتی تے میں آپ پانی ہے۔ ذلیلا، اج نس جا ایتھے جتی سٹ کے۔ نس گیا، نس گیا ذلیل دا بچہ۔ چوہدری صاحب، ٹر کے آؤ، ٹر کے آؤ، جلدی آ جاؤ۔ ابو چل کھاؤ، ٹھیک جے۔ سلیم سیاݨا چنگا کیتا۔ چنگا کیتا سو۔ نہیں، چنگا ٹکے والا کم کیتا سو کہ نسا دتا سو۔ ہور۔ چوہدری صاحب، ٹوریو، ٹوریو، میں تھک گیا۔ سلیم سیاݨیا، بڑا کم کیتا توں اے۔ شاباش، شاباش۔ اے تاں کم ہی کوئی نہیں آ۔ سچی پد گھڑ سٹے نہیں ہوندے۔ گل سن میری چوہدری نواب، باہو بیٹھا۔ جیڑھا میرے نال توں وعدہ کیتا ہا بھئی میں تینوں قلعہ زمین دا دیساں۔ ہاں۔ ویکھے نا میں مکالا وی کیتا۔ او ذلیل دے بچے نوں وی بھجایا۔ ہن قلعہ زمین دا میرا ہو گیا؟ او تیرا قلعہ بندا ہے۔ ہیں؟ ہاں۔ چینل سبسکرائب کرنا نہ بھولیں اور بیل آئیکن بھی ضرور دبائیں تاکہ ہر نئی ویڈیو ہمیشہ آپ تک مکمل اور بر وقت پہنچے۔